نبی علیہ السلام کو ایک صحابی آندا ہے آن کے آندا ہے محبوب جی مینوں ایسی نیکی دس دیو جیڑی میں نیکی کراں رب بھی میرے نال پیار کرے تے اللہ دے بندے بھی میرے نال پیار کرن. سبحان اللہ. یارو صحابہ کنے عظیم انسان سن جنہاں نوں 24 گھنٹے آخرت دی فکر رہندی سی تے سانو 24 گھنٹے ہی فکر رہندی ہے بھی مال آنا کدھروں ہے. بولتے نے پہ او دے نال دھوکھا کرنا ہے او دے نال ڈاکہ مارنا ہے او دے نال فراڈ کرنا ہے. ساڈی دنیا دی سوچ تے صحابہ دی آخرت دی سوچ تے نیکی دی سوچ. ہر صحابی آندا سی کہ میں ایدے نالوں بھی نیکی کرن دے اندر سبقت لے جا ایدے نال میں سبقت لے جا ایدے نال میں سبقت لے جا. کچھ کنگال قریب صحابہ ہے نا آن کے اندر محبوب جی عمرہ لوگ مال خرچ کر کے ساڈے تو اگے لنگ گئے تے سانو بھی کوئی وظیفہ دسو مال تے ہے کو نہیں. فرمایا تو ہی ذکر کریا کرو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پڑھیا کرو. تسی انہاں نوں اگے لنگ جاؤ. انہاں نوں بھی کہے دسیا بھی نبی پاک نے نا جڑے غریب صحابہ نے انہاں نوں اے عمل دسیا انہاں بھی یہ عمل کرنا شروع کر دیتا ذکر کرنا شروع کر دیتا. صحابہ نے کہتے اللہ رسولو جڑے عمرہ نے انہاں نوں پتہ نہیں خبر کنے دتی او بھی یہی ذکر کری جانتے ہیں جو سانو تہاں دسیا. اسی تے غربت دی وجہ تو پوچھیا جی بھی مالداراں نالوں اگے لگ جائیے تے محبوب جی آقا فرماندے نے ہن میں کی کر سکنا. پھر انہاں دا شوق ہے نا وہ مال خرچ کر کے بھی ذکر کر کے بھی وہ تھوڑے نو پہلو جنت جانا چاہتے ہیں. اللہ اکبر اللہ. تاکہ کاش اے شوق ساڈے اندر بھی پیدا ہو جائے. بولو کہو آمین. کی ہویا جی جگاں دے پیر فرماندے نے اے صحابی آندا اللہ دے رسول مخلوق تے اللہ میرے نال پیار کرے. حدیث سنیے آقا فرماندے نے آندا دلانی علی عمل اذا عملتہ احبنی اللہ و احبنی الناس فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ازہد فی الدنیا یحبک اللہ وازہد فیما فی اید الناس یحبک الناس. آقا فرماندے نے سن تو نسخہ پوچھیا ہے کہ اللہ بھی میرے نال پیار کرے تے او دی مخلوق بھی پیار کرے. اللہ فرماندے نے دنیا دے کولوں تو بے طلب ہو جا دنیا دی طلب نہ رکھیا کر دنیا تو بے رغبتی ورتنی شروع کر دے دنیا دا لالچی نہ بن دنیا دی محبت اپنے دل چو کٹ دے. اللہ اللہ تے اللہ تیرے نال پیار کرے گا. اللہ اللہ جو کسے دے پاس ہے کسے کول ہے او دے اتے نظر نہ رکھ. مراد کی ہے کسی دی جیب تے نظر نہیں رکھنی. بول دیں 24 گھنٹے یہ تو کوئی چارہ نے لب ہی جان دے چنگی گل. کسی دی جیب تے اگر کسی کو مال ہے وہ دے مال وال نہ ویکھ دنیا تو کنارہ کش ہو جا. کیوں الدنیا قلیل دنیا قلیل ہے تے آخرت طویل ہے. قلیل دا معنی محدثین نے بڑا کیتا ہے لیکن میں وہ کرنا نہیں چاہتا. ممبر ہے جمعہ بڑی پیڑی مثال دیتی بلکہ ایک حدیث اور یاد آئی. بکری دا ایک بچہ مردہ پہ ہے آقا فرمان لگے بھئی مردار نو کو صحابی پسند کر دے ہو تسی. اللہ رسول مردار انو کون پسند کر دے یہ تو مریا ہے تے مریا نو اسی فرمایا جرا مردار پہ ہے نا مریا اللہ دی نظر دے اندر اس مردار نالوں بھی بدتر ہے دنیا. دنیا دا ساز و سامان دنیا دا مال دن رات انسان کرتا ہے میرا مال میرا مال مال واسطے سکے پرا مار دے دنیا دی جائیداد واسطے اپنے انو قتل کر دے. تھوڑے کولا گلویڑ ہے قصور اوتھے ایک بھائی نے حساب کتاب کرن چ نہ کوئی 500 کو 1000 دا کوئی وعدہ کڈ بھرا نو 3 فیر مار دیتا کہ تو 1500 دا پھیر پھیر کیوں کیتی لو 3 فیر مارے سکے بھائی نے مترین نہیں. یہ دنیا ایسی ہے
دو بندے میں لڑ دے ویکھے آکھن میری میری اے پدر ترتی میری او تیری زمین آکھیا تسی دوویں وچ ہنیرے ہو نہ میں او دیاں نہ میں تیریاں تسی دوویں بندے میرے ہو اس واسطے زمین تو نہ لڑیا کر جائیداد تو نہ لڑیا کر آقا فرماندے نے میرے صحابیہ اگر تو چاہنا ہے اللہ تیرے نہ پیار کرے رب تیرے نہ محبت کرے دنیا دا لالچ چھڑ دے دنیا تو بے رغبتی ورت لے دنیا چھڑ دے تے لوکاں دے مال وال دھیان نہ کریا کر جے کسے کو مال دولت ہے او دے وال نہ ویکھیا کر یاد رکھ جدو اس حویلی چو تو نکل جانا ہے جیڑا مال تو چھڑ کے جانا ہے یہ مال تیرے پچھلیاں نے سام لینا ہے تیرے کم نہیں ہونا تیرے کفن نو تے نہ جیب بھی نہیں لانی تیرے کفن نو اینا سین بھی نہیں مارنی اس واسطے آقا فرماتے نے اگر تو چاہنا ہے کہ اللہ میرے نہ پیار کرے پھر ایک نسخہ نوٹ کر لے آج تو بعد تو دنیا دا طالب نہیں تو آخرت دا طالب ہے دنیا نو آخرت دے اتے ترجیح نہ دیں بلکہ دنیا دا سفر قلیل ہے اگے سفر بڑا طویل ہے دنیا دا سفر عارضی ہے اگلا سفر جیڑا ہو دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے نبی علیہ السلام فرماندے نے آئیے اگے ایک اور بندہ چوتھا بندہ کیڑا ہے نبی علیہ السلام فرماندے نے چوتھا بندہ جیڑا بندہ حیا والا ہے جیڑا بندہ پردہ پوشی کردا ہے دوسرے مسلمان دے عیباں تے اللہ پاک اس بندے نہ بڑی محبت کر دینے اللہ آقا فرماندے نے ان اللہ عز و جل حیٌ ستیر یحب الحیا والستر فاذا اغتسل احدکم فلیستتر اللہ جیڑا اللہ اینا حیا والا ہے کہ اللہ اپنے بندیاں دے عیباں تے اتے پردے پاندا ہے اللہ حیا دار ہے حیا نو پسند کردا ہے جڑا بندہ بے حیا ہے رب نو پسند نہیں کردا اللہ حیا والا ہے اللہ پاک فرماندے نے بے شک اللہ بڑے پردے ڈالن والا ہے حیا دار ہے تے پردے پوشی نو پسند کردا ہے جڑا بندہ من ساتر مسلمن ساترہ اللہ یوم القیامہ وہ تیرا رب تیرے عیباں تے پردے پاندا ہے تو بھی مسلمان پائی دے عیباں تے پردے پایا کر جیڑا بندہ دنیا دے اندر مسلمان پائی دے عیباں نو کجدا ہے او دے تے پردے پاندا ہے قیامت دا دن ہوئے گا سترہ اللہ یوم القیامہ جدوں کوئی پردہ نہیں ہوئے گا رب پھر او دے عیباں تے پردے پائے گا لیکن اسی او ویکھیا یار اگلے دن انہوں ویکھیا چوری کردہ ہوندا ہی بول دے اگلے دن آویں لوکاں دی چوریاں کر آج نمازی بن گیا اسی معاف تے نہیں نہ کر دے رب تے معاف کردا کہ نہیں او بولو او تیری معافی تے کانسو ہی بس آئے کانسو حیا والا کتے علیحدگی بہ کے نا اللہ کو ڈر کے کٹ دے رب آندے نا جڑا مکھی دے سر جنہ قطرہ کڈے ہی نا میں انہیں کو قطرہ ہی نہیں تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دے منو حیا ہوندی ہے کہ تو میرے کو منگے تو میں تینوں دیا نا اللہ نے منو حیا ہوندی اس واسطے اللہ حیا دار ہے اللہ پردہ پوشی نو پسند کردا ہے مسلمان بھائی دے عیباں تے پردے پایا کر اگر چاہنا ہے میرا رب میرے نال پیار کرے کسی کو گناہ ہو گیا تو دے گناہ نو کمزوری نہیں سمجھنا چاہیے کہ جتھے مرضی بیٹھ کے دا توا شروع کر دیتا نبی علیہ السلام نے کی فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ مسلمان ہے ہی ہوئے جدی زبان تے ہاتھ کو دوجا مسلمان محفوظ ہے وہ مسلمان نہیں جدی زبان کو مسلمان ہاتھ کو مسلمان محفوظ نہیں زبان نہ غیبتہ کری جاندہ ہے چگلیاں کری جاندہ ہے مسلمان نو ذلیل کری جاندہ ہے المسلم اخو المسلم لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ کوئی مسلمان کسے مسلمان تے ظلم نہیں کردا
کوئی مسلمان کسے مسلمان نو ذلیل نہیں کردا، کوئی مسلمان کسے مسلمان نو حقیر نہیں سمجھدا۔ اے جے مسلمان جڑا کسے دی غیر موجودگی دے اندر کسے جگہ تے کسے مسلمان دی ضلالت کردا ہے، کسے مسلمان دی تذلیل کردا ہے، کسے مسلمان دے عیب بیان کردا ہے، وہ بندہ کول نہیں۔ آقا فرماندے نے اینو اس وقت تک موت نہیں آئے گی جب تک اس جگہ تے بندہ خود ذلیل نہیں ہوئے گا۔ تے جڑا بندہ پردہ پوشی کردا ہے، یاد رکھو ایک آج مصرع یاد کر کے لے جاؤ، جرم کولوں گناہ کولوں نفرت کریا کر، گناہگار کولوں نفرت نہ کریا کر۔ اگر رب نو گناہگار کولوں نفرت ہوندی تے وہ پوری زندگی بدکاریاں کرنے والی بی بی نو ایک کتے نو پانی پیان دی وجہ تو نہ بخشدا، بول دے نہیں بخشیا کہ نہیں؟ ذوالکفل بنی اسرائیل دا بندہ جڑا بی بیاں نو پیسے دے دے کے بدکاری کردا ہے۔ ایک بی بی نو پیسے دیتے انہوں لے کے وڑ گیا، میں تیرے نال برائی کرنی ہے، وہ بی بی کمبی جائے۔ فرمایا بی بی کیوں ہے؟ فرمایا آج میں کم نہیں اس وجہ تو ہاں کہ جس رب نے صحت دیتی ہے وہ قیامت نو پوچھے گا انہوں جواب کی دیاں گی؟ وے ذوالکفل تینو دنیا دی ہر چیز دیتی تے رب نے قیامت نو پوچھ لیا کی جواب دیں گا؟ اس بی بی دیاں گلاں نے نہ اثر کیتا، ذوالکفل نو موت آ گئی۔ پورا پنڈ تے بستی آندی ہے ذوالکفل نے بخشیا نہیں جانا، ذوالکفل نے بخشیا نہیں جانا۔ لیکن سویر کوئی اے دے باہر دے دروازے تے لکھیا ہے ان اللہ قد غفر الکفل، آساں تے کفل نو معاف کر چھڑیا ہے، کفل دی زندگی دے سارے گناہ معاف کر چھڑے۔ رب معاف کرن والا ہے۔ اور میرے دوستو لوکاں دے عیب مت بیان کرو، ہو سکتا ہے جدے تو عیب بیان کرنا ہے اللہ دیاں نظراں چ کنا کو پسند ہوئے۔ میرے نبی ایک جنازہ پڑھان لگے نے، صحابہ کہندے نے محبوب جی اے بندہ جیڑا سی اے بڑا فاسق فاجر سی، انہیں کدی نماز نہیں سی پڑھی، کدی انہیں روزہ نہیں سی رکھیا، اے بڑا فاسق فاجر سی۔ حضرت عمر نے بات کہی ہے، آقا صحابہ والمو کر کے کھڑے ہو گئے۔ آقا فرماندے نے انہوں کسے نے کوئی نیکی کر دیا بھی ویکھیا کہ نہیں؟ ایک صحابی آندا ہے محبوب جی انہیں اسلام دے مورچے تے پیرا دیتا سی۔ آقا فرماندے نے میرے صحابیو انہیں ایک رات اسلام دے مورچے تے پیرا دیتا سی۔ آقا دی میت نو مخاطب ہو کے آندے نے او مرن والیا قال اصحابک یظنون من اہل النار، تیرے ساتھی آندے سن تو جہنمی ہے، انا اشہدکم من اہل الجنہ، میں محمد گواہی دینا کہ تو جنتی ہے۔ ایوے نہ لوکاں نو برا کیا کر، ہو سکتا ہے جنہوں تو برا آندا اللہ دی نظراں وچ کنا پسند، بعض دفعہ وہ بھی ایویں بھی کردا ہی تے زندگی ساری تے تہجد گزاراں نو جہنم چ بھی چھوڑ چھڑ دے۔ بندہ پوری زندگی تہجد پڑھدا ہے، قرآن پڑھدا ہے، آخری عمر زبان چو ایسا کلمہ نکلے ہے وہ دی جہنم دا سبب بن گیا ہے۔ پوری زندگی بدکاری چ گزری، گناہاں چ گزری، آخری عمر ایسا جملہ نکلیا کہ وہ جنت چ جان دا سبب بن گیا۔ صحیح مسلم دی روایت نہیں، دو بھائی سکے سن، ایک کتے رہندا ہے ایک تھلے رہندا ہے، اتلا نیک بڑا تھلے والا بدکار بڑا۔ ایک دن آندا تھلے والا بھی میں کی کرنا یار، میری دن رات دی بغاوت گزرے، اج رات نو جانا ہے، جو میرا بھائی کرے گا نا میں وہی کرنا۔ تے اتلے دے ذہن چ شیطان نے پایا تیری بھی کوئی زندگی ہے، گوڈے رگڑ رگڑ ہی مر چلے، چل اج رات نو تو تھلے جانا ہے، میں جو میرا چھوٹا بھرا کرے گا میں بھی شراب پیندا ہے، بدکاری کردا ہے، باغیاں میں بھی وہی کرنا ہے۔ اتلا گناہ کرن تھلے آ رہا ہے تے تھلے والا گناہگار جڑا وہ توبہ کرن اتے جا رہا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اتلے دا پیر اکھڑیا تھلے ڈگیا، وہ تھلے تے ڈگیا، دعا دی جان نکل لئی، تھلے والا جنت چ جائے گا، اتلا جہنم چ جائے گا۔ مت کسے دے عیباں نوں ویکھ، جیڑا بندہ کسے مسلمان بھائی دے عیب کجدا ہے، کسے بہن دے عیباں تے پردہ پوشی کردا ہے، اللہ کہندے نے میرے بندے تو میری مخلوق دے عیب کج، قیامت نو تیرے عیب بھی کجاں گا، میں رب تیرے نال پیار بھی کراں گا۔ سبحان اللہ۔ فرمایا الایمان بضع وسبعون شعبۃ والحیاء شعبۃ من الایمان، حیا کرنا چاہیے
اور مسلمان بھائی دے عیباں نو بیان نہیں کرنا چاہیے، توا نہیں لانا چاہیے۔ اگے آئیے، جیڑا بندہ سورہ اخلاص نہ پیار کردا نا قل ہو اللہ نہ، اللہ اس بندے نہ بھی پیار کردا۔ سبحان، قل ہو اللہ ہو دیجئے کہ نہیں؟ بولو۔ صحیح بخاری ہے کتاب التوحید ہے، مسجد قباء جتھے 2 نفل پڑھیے نا تو اتنے بڑا ثواب ہے۔ کنا کو ثواب ہے پتہ جی؟ عمرے دا ثواب ملتا ہے۔